جے قرآن حدیث بیان ہو جائے مسلمان دا کم نہیں نہ منے جے قرآن حدیث بیان ہو جائے دسو اللہ دے نبی دی خواہش نہیں سی کہ رائے راستے ہر انسان ہو جائے کنا نبی کریم نے زور لایا چاچا ابو طالب مسلمان ہو جائے اسے پاسے دی ہمیشہ جتو ہندی جیڑے پاسے دے والا رحمان ہو جائے دیکھو نبی محمد نے بگڑی سوار سکدا جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیخ وچ میخ نہیں مار سکدا عبداللہ بن ابی دا جان دے ہو نبی پاک جنازہ پڑھا دیتا بلکہ دیکھو منافق دے گل اندر اپنا کرتا اتار کے پا دیتا کہ اللہ عبداللہ نو بخش لوے پورا زور پیغمبر نے لا دیتا حریص علیکم بالمؤمنین تلوار دیا کے سنیا بخشنا نہیں اللہ وچ قرآن سنا دیتا بھلا جن جہنم جاونا سی وہ جنت کیویں کر اختیار سکدا جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیخ وچ میخ نہیں مار سکدا نبی لیخ وچ میخ نہیں مار سکیا دوجا تیجا پھر کس طرح مار لے گا 12 سالہ دا ڈبیا ہویا بیڑا شاہ جیلانی پھر کس طرح تار لے گا معین الدین چشتی ڈبی ہوئی کشتی دسو کس طرح کر پار لے گا جے کوئی گندے عقیدے دی نی اتے مشرک شرک دی کند اسار لے گا کوئی مواحد توحید دا بم پھڑ کے ہے اس نو مس مار سکدا جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیخ وچ میخ نہیں مار سکدا بڈھا باو شعیب تے پت کوئی نہیں پئیاں بیٹیاں بکریاں چار دیا بھلا نیسی شعیب دا دل کردا چکے لذت اس بہار دیا پر انہوں کون پوچھے تو اے کی کرنا اے تا مرضیاں مالک مختار دیا در اصل عقیدے دے کچے آنے شانہ سمجھیا نہیں کردگار دیا در اصل عقیدے دے کچے آنے شانہ سمجھیا نہیں کردگار دیا ابراہیم جے گودی چو ٹر جاوے ساڈے پیغمبر دا آخری اور تیسرا بیٹا ایتھے بابا جی نے اڈاری ماری چوتھے اسمان تو جا کے ملک الموت نے قابو کر لیا جن فوت ہوئے سی روما والی تھیلی کھو کے وہ منہ زمین الٹا دیتا جن فوت ہوئی ساری جیو پہ ساری زندہ ہو گئے مولوی صاحب ممبر تے کھلو کے جمعہ پڑھان ڈے مسجد کے اندر بیان کر رہے ہیں اتنا بڑا طوفان اتنی بڑی گپ اتنا بڑا جھوٹ اللہ معاف فرمائے آسمان پھٹ کیوں نہیں جانا میرے عزیز دوستو بزرگوں پھر ایسی بس نہیں مولوی صاحب اتنی بغاوت اور اتنا غلب کر رہے ہیں کہ ملک الموت نے رب نو جا کے آخیا یا اللہ تیرے بندے نے پیر عبد القادر جیلانی نے روما والی تھیلی کھولی چوتھے آسمان سے قابو آ گیا رب نے فرمایا شکر کر تو چوتھے آسمان تے قابو آ گئے جویں جویں تسی قریب ہوندے جا رہے سی مینوں تے اپنی خدائی دا خطرہ پیا سی لعنت یہو جہے عقیدے تے یہ بزرگاں دی بزرگی بیان ہو رہی ہے یہ بزرگاں دی ولایت بیان ہو رہی ہے رب نے بھی معاف نہیں کیتا اسی قادر کولو کی منگنا سانو اسی قادر کولو کی لینا جڑا منگتیاں نال ادھار کرے سانو عبد القادر کافی ہے جڑا ڈبے بیڑے پار کرے اور میں کہنا لوگوں ساری دنیا دی ولایت کٹھی کرو میرے بلال دے جوڑیاں دا مقابلہ نہیں میرے بلال دی جتی دا مقابلہ نہیں سارے صحابہ دی عظمت جمع ہو جائے میں قربان جاواں حضرت عیسیٰ علیہ السلام دی عظمت دا مقابلہ نہیں ساری دنیا دے انبیاء ایک
लाख تے कम हो गए 24,000 अंबिया दी अजमत इकट्ठी हो जाए मेरे महबूब दी अजमत दा मुकाबला नहीं। इधर वेख मेरे पैगंबर दा आखिरी ते तीसरा बेटा है। फिर सुनो बुढ़ा बाप शुएब ते पुत कोई नहीं भैया बेटियां बकरियां चार दिया भला नहीं सी शुएब दा दिल करदा चखे लज्जत इस बहार दिया पर ओनू कौन पूछे तू की करना ये तां मर्जियां मालिक मुख्तार दिया दर असल अकीदे दे कच्चियां ने शाना समझिया नहीं किरदगार दिया। इब्राहिम जे गोदी चोट टुर जावे उन रोग नहीं शाहे अबरार सकदा झूठ बोल देने गलत आख देने कोई लेग विच मेख नहीं मार सकदा।